میرے سونے رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا بندیا تیرے رب دا یہ فیصلہ ہے عبادت کرنی ہے تے اللہ کریم دی عبادت کرنی ہے یا رب سنیا عبادت تو بعد دوجا کم گرا کرنا ہے رب العالمین دا قرآن 15واں سپارہ سورہ بنی اسرائیل پہ دس دیے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اپنے ماں باپ دے نال چنگا سلوک کرنا ہے ماں باپ دی خدمت کرنی ہے ماں باپ نو راضی کرنے ہے کیونکہ اللہ کریم نے انہاں نو دنیا دے اندر بھی اعزاز تے شانہ عطا فرمائیاں نے ماں باپ دا مقام لوگو اللہ نے بڑا بلند فرمایا ہے ایک شخص میرے سونے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا آکے رض کردہ کریم نبی میں اپنے ابے دی شکایت لے کے آپ دے کون آیا سرکار نے فرمایا او اپنے ابے دی بھی کوئی شکایت لاندہ تو اپنے باپے دی شکایت لے کے آئے عرض کردہ یا رسول اللہ یا حبیب اللہ اے کریم نبی کمانا میں پیسے میں کمانا وا لیکن میرا ابا انہوں خرچ کر دیندہ ہے تے سونیا میں تیری بارگاہ دے اندر مقدمہ لے کے آیا میرا فیصلہ فرمایا جائے اللہ اکبر کبیرہ لوگوں میرے سونے کریم نبی نے اس دے والد نو بلایا تے بڑھا سے ابھی میرے کریم نبی دا چٹے ککھا دے نال کملی والے دی خدمت دے اندر آیا تے سرکار نے نیڑے بلایا تے بلا کے فرمایا بابا تیرا پتر تیری شکایت لے کے آیا ہے بابے دی اکھاں میں چھم چھم آنسو نکل پے رو کے عرض کر دے اے میرا سونا میں بچپن دے اندر ایدی پرورش بھی کیتی اینو کما کے حلال رزق بھی کمایا ہے اینو کپڑے بھی لوائے نے دی خرچہ تے تعلیم بھی برداشت کیتی آج میرا پتر میری شکایت تے آندا ہے تے سرکار نے دے دو بابے دے آنسو بیکے تے بیکے تے پتر نو نیڑے بلایا تے بلا کے فرمایا اے اپنے ابے دی شکایت لان والیا یاد رکھی انت و مالک لیبیکا فرمایا اپنے ابے دی عزت کریا کر اللہ نے اس نو اتنا مقام عطا فرمایا تو بھی اپنے بابے دے تیرا سارا مال بھی اللہ نے تیرے ابے دا بڑھایا تائید میاں صاحب رومیہ کشمیر رحمت اللہ تعالیٰ علیہ باپ کی شان اندر قلم چایا تے میاں صاحب کے دینے کے پائی پائیاں دے او دردی ہو دے اے پائی پائیاں دیا باوا او باپ سنا دے او تاج محمد اے ماما ٹھنڈیاں چھاوا